سردار زاہد خان زبا بلوچ صاحب، تے پہلے میں ہن کسے ہور موڈ اچ ہم، لیکن مینوں زاہد خان دا جیہڑا حکم ہے نا، ایہہ میں دیر نہیں کر سکدا۔ لاہ چھڈیا اے تے ذہن توں لاہ چھڈیا۔ تیری جی، ست بسم اللہ، جی آیاں نوں خان حسنات خان بلوچ صاحب، رئیس آف چک 216 جھوک سیمے دی۔ لاہ چھڈیا اے، ذہن توں لاہ چھڈیا اے۔ خان صاحب، میں نہیں رہیا، سجن وسار کے آہدا اے۔ کی آہدا رہیا جو لاہ چھڈیا اے، ذہن توں لاہ چھڈیا اے۔ رہیا سجن وسار کے آہدا اے، میں اینوں اودراں نال مکا چھڈنا اے، رہیا ثمر کلار کے آہدا اے۔ بسم اللہ جی، خان عزیز اللہ خان نمبردار صاحب، خان اسرار خان، تیری زندگی ہووے، تابعدار سائیں۔ لاہ چھڈیا اے، ذہن توں لاہ چھڈیا۔ خان زاہد خان زبا بلوچ صاحب میرے دودیاں دے بیلی ہن، انہاں دے حکم تے دوہڑا پڑھ رہیا کہ لاہ چھڈیا اے، ذہن توں لاہ چھڈیا اے۔ لاہ چھڈیا اے، رہیا سجن وسار کے آہدا اے، میں اینوں اودراں نال مکا چھڈنا اے، رہیا ثمر کلار کے آہدا اے۔ اور بھائی جان، پتے ٹر گیاں، پچھلے بندے جیہڑے خاموش ہن، پتے ٹر گیاں یا مر گیاں بعد وچ لگدے ہن۔ اوئے ہن ملک ونگار کے آہدا اے، جو نہ مارنا سنگت دے لائق دا ہا، ودا قاتل مار کے آ۔ بسم اللہ جی۔ نہ مارنا سنگت دے لائق دا ہا، اوئے ودا قاتل مار کے آہدا اے، جو نہ مارنا سنگت دے لائق دا ہا، ودا قاتل مار کے آہدا اے۔ بڑیا توں تاں موسماں وانگوں بدل گیا۔ تیری زندگی ہووے خان نور حسین خان بلوچ صاحب، توں تاں موسماں آہدا، بدلدے تاں موسم ہن، انسان تاں نہیں بدلدے۔ توں تاں خان عمران خان مانی صاحب، خان مبشر خان مانی صاحب سائیں، توں تاں موسماں وانگوں بدل گیا۔ اوئے گل پالا، گل پلیا ہی نہیں۔ توں تاں موسماں وانگوں بدل گیا۔ گل پالا، گل پلیا ہی نہیں۔ ارے او اپنیاں پیٹ پرستیاں تے میری کجھ غربت ڈٹھیا ہی نہیں۔ آہدا او تھار وکھا جتھے خلق دی دولت بک بھر کے میں ورتائی نہیں۔ سائے ڈھونڈی اے شاید وفا مر گئی اے، لدھی ثمر جہان تے کائی۔ بسم اللہ جی، سائے ڈھونڈی اے شاید وفا مر گئی اے، لدھی ثمر جہان تے کائی نہیں۔ سائے ڈھونڈی اے شاید وفا مر گئی اے، لدھی ثمر جہان تے کائی نہیں۔ تیرے ثمر ہوئی حکم تے ڈھل لگنی، اوئے پکھی پٹن تے ڈھل نہیں لگنی۔ مہر محمد شریف کاواں صاحب نمبردار، تیری مہربانی جی۔ نواز خان بلوچ صاحب، تیرے ثمر ہوئی حکم تے ڈھل لگنی۔ لطیف شیدائی صاحب دیاں جتیاں دا صدقہ، تیرے ثمر ہوئی حکم تے ڈھل لگنی، پکھی پٹن تے ڈھل نہیں لگنی۔ خان صاحب، بھاویں اج ودے قدم اتاولے چمدین، پچھاں ہٹن تے ڈھل نہیں لگنی۔ کیوں جو تیری طرفوں ڈوراں سنگت دیاں جداں کٹن تے ڈھل نہیں لگنی، تاں میرا مرشد اڈن مریداں دے رش گھٹن تے ڈھل نہیں لگنی۔ تیری زندگی ہووے، تیری طرفوں ڈوراں سنگت دیاں، میاں رب نواز پکھرانا صاحب، تیری طرفوں ڈوراں سنگت دیاں جداں کٹن تے ڈھل نہیں لگنی، تاں میرا مرشد اڈن مریداں دے رش گھٹن تے ڈھل۔ جی نواب امان اللہ جوئیہ صاحب سائیں۔ ودا کر دل لائیاں، پر بعد دے وچ مینوں نیچ انسان نہ آکھیں۔ رائے غلام عباس ناصر کلیار صاحب۔ آؤ جی خان جی، آہندے ودا کر دل لائیاں ہا، پر بعد دے وچ مینوں نیچ انسان نہ آکھیں، ہن مینوں اکھیں دے نور دا لقب نہ دیویں تے میرا ثمر جہان نہ آکھیں۔ اور مینوں پیار توں دل دے کیچم دا من بھاونا خان نہ آکھیں، تیرے ہوندیاں او در کھا گئی اے، پراں جا مینوں جان نہ آکھیں۔ تیری زندگی ہووے بھائی مراد، تیری زندگی۔ ودا کر دل لائیاں۔ سردار سہیل خان صاحب، بھائی علی وقاص صاحب، ودا کر دل لائیاں، پر بعد وچ مینوں نیچ انسان نہ آکھیں۔ ودا کر جی۔ جی جناب، ودا کر دل لائیاں، پر بعد دے وچ مینوں نیچ انسان نہ آکھیں۔ اوئے مینوں اکھیں دے نور دا لقب نہ دیویں تے میرا ثمر جہان نہ آکھیں۔ اور مینوں پیار توں دل دے کیچم دا من بھاونا خان نہ آکھیں۔ اے تیرے ہوندیاں او در کھا گئی اے، پراں جا مینوں جان نہ آکھیں۔ اکھیں ویکھی اے بخت دے گلشن تے، رہی ثمر عجیب بہار اے۔ تہاڈی زندگی ہووے، جیندی سنگت دے گلشن تے عجیب بہار رہی اے۔ اے میں کلیاں نہیں ویکھی، تساں ساریاں ویکھی اے۔ لیکن اس بہار دے مالک دا ناں لین تے اج کل پابندیاں ہن، اس واسطے میں ناں نہیں لے سکدا۔ جیہڑے بندے سمجھ گئے، انشاءاللہ ولدے سال تائیں یاد رکھیسن۔ کوئی جتھے ہے اتھے رہے، لیکن بلوچو بھائی، گل انصاف دی کرنی اے۔ منصف لوگ ہو، ساتھی لوگ ہو، گل انصاف دی کرنی اے۔ آہندا اے، اکھیں ویکھی اے سنگت دے گلشن تے، رہی ثمر عجیب بہار اے۔ کیویں جو درباریاں نال خدا دیا بندیا رہیا بھریا اے دربار۔ واہ، خان حسنات خان پہنچی آئی۔ اکھیں ویکھی اے بخت دے گلشن تے، اے رہی ثمر عجیب بہار اے۔ درباریاں نال خدا دیا بندیا، جیہڑے بندے سمجھی بیٹھے نیں، اے درباریاں نال خدا دیا بندیا رہیا بھریا ای اے دربار اے۔ اچھا بھائی بلوچو، تے مڑ بنی آئی اوکھ تاں حق نہ بندا سر سجن چھڑیندے۔ واہ۔ تہاڈی حیاتی، تہاڈی۔ ایہہ گل نہ وی کرے، ایہہ قیدی 804 اے۔ ایہہ قیدی 804 اے۔ اکھیں ویکھی اے بھائی جان، تاڑی مار لو جی۔ اکھیں ویکھی اے بخت دے گلشن تے، رہی ثمر عجیب بہار اے۔ اے درباریاں نال خدا دیا بندیا رہیا بھریا اے دربار اے۔ تے مڑ بنی آئی اوکھ تاں حق بندا ای سر سجن چھڑیندے وار اے۔ لیکن ہویا کی؟ جداں بنی آئی اوکھ تاں حق بندا ای سر سجن چھڑیندے وار اے، پر ثمر افسوس، پرندیاں وانگوں گئے لوگ اڈاریاں مار۔ تہاڈی زندگی ہووے۔